السلام علیکم ناظرین، الرٹ نیوز دی سکرین توں میں ہاں تہاڈا میزبان یاسر ممتاز۔ تے ناظرین، اج دی ساڈی جیہڑی ایہہ ویڈیو ہے، ایہہ اسی تخم ملنگا تے بنان جا رہے ہاں۔ تخم ملنگا بہت اچھی فصل ہے۔ 15 اکتوبر توں 15 نومبر دے دوران ایہہ کاشت کیتی جا سکدی ہے۔ نفع بخش فصل ہے، پیداوار بہت اچھی آندی ہے۔ خاص طور تے جیہڑے گندم دے کاشتکار نیں اور گندم توں مایوس نیں، اوہناں دوستاں واسطے ایہہ جیہڑی ہے فصل بہت اچھی ہے، بہت کم خرچے وچ ایہہ تیار ہوندی ہے۔ تے سب توں پہلے اساں زمین دی تیاری دے حوالے نال گل کراں گے۔ تے زمین وی ایہدے واسطے ہر قسم دی زمین جیہڑی ہے، زرخیز زمین ہے، ریتلی ہے، میرا ہے، پکی ہے، ہر قسم دی جیہڑی زمین چ اس فصل نوں کاشت کیتا جا سکدا ہے۔ عام طور تے لوکاں دا تاثر ہے کہ ویرانے رقبے تے ایہنوں کاشت کیتا جاندا ہے، ایسی کوئی گل نہیں، ویرانے رقبے نال ایہدا کوئی تعلق نہیں۔ اصل تے ساڈے کاشتکاراں دی عادت ہے کہ جیہڑیاں اوہناں نے مین کراپ پھڑ لئیاں نیں، اوہناں توں ہٹ کے جیہڑی وی فصل دا اوہناں نوں مشورہ دتا جاندا ہے، تاں سب توں پہلے اوہ جیہڑیاں کمزور تے ماڑیاں زمیناں دا تعین اوہدے واسطے کر رہے ہوندے نیں۔ ایہی وجہ ہے کہ اوہناں نوں اوہدی پیداوار جیہڑی ہے مناسب اوہ نہیں آ سکدی، اوہ مایوس ہو جاندے نیں تے لوکاں نوں وی اس کراپ ول نہیں آن دیندے۔ ایہنوں اچھے طریقے نال تسی کاشت کرو، ایہدی پیداوار بہت اچھی آئے گی اور تسی جیہڑا ہے مایوس انشاءاللہ نہیں ہووو گے۔ تے زمین دی تیاری بالکل اسے طرح ہی کرنی ہے جس طرح اساں برسین دی زمین دی تیاری کرنے آں، اسے طرح ایہدی تیاری کرنی ہے۔ زمین تیار کر کے، سہاگی شہاگی مار کے، اس توں بعد اوہدے تے جیہڑا تسی ایہنوں پانی دا بھر دینا اور پانی دے وچ تسی جناب ایہہ بلنگو دے سیڈ نوں چھٹا کرنا ہے۔ تے ایہہ تہاڈی بجائی دا عمل مکمل ہو گیا۔ تے تقریباً 4 کلو بیج جیہڑا ہے اوہ فی ایکڑ دے وچ اسی استعمال کراں گے۔ اوہدے نال بہت اچھی جرمینیشن آئے گی اور پودیاں دی تعداد جیہڑی ہے اوہ وی پوری ہو جائے گی۔ اور ایہدا جیہڑا فرٹیلائزر پلان اوہ اس طرح ہے کہ اگر اسی ایہدے وچ جو وی اسی کھاد وغیرہ پانی ہے نا، اوہ اساں زمین دے تھلے ہی پا دینی ہے۔ زمین دی تیاری دے وقت اساں ڈی اے پی پانا چاہ رہے ہاں۔ زیادہ لمبیاں چوڑیاں کھاداں ایہنوں نہیں پیندیاں، ادھی بوری ڈی اے پی ایہدے واسطے کافی ہے۔ ادھی بوری ڈی اے پی پا دیو، کوئی 10 اک کلو پوٹاش تسی پا دیو۔ ایہدے تھلے پا کے تے ایہدی اللہ دا نام لے کے ایہدی کاشت کر دیو۔ اور ایہدی جیہڑی پیداوار ہے اوہ تقریباً 8 توں 10 من، 12 من تک، 8 توں 12 من تک ایہدی پیداوار ایزیلی چکی جا سکدی ہے اور انتہائی آسان فصل ہے۔ اور اس توں بعد کی ہے، جیہڑے تہاڈے زیادہ نمی والے علاقے نیں، اوہناں دے وچ تے تہانوں ایہنوں پانی لان دی ضرورت ہی کوئی نہیں۔ بس ایہہ تسی بجائی کر دتی اور اس توں بعد تسی ایہدی ڈائریکٹ کٹائی کرنی ہے، خود بخود اسے پانی تے تیار ہو جائے گا۔ کیونکہ اگر ایہنوں پانی زیادہ اساں نہیں لا سکدے، زیادہ پانی لان نال ایہدی بڑھوتری شروع ہو جاندی ہے اور اوہناں دے پھل نہیں چکدا۔ تے جیہڑا خشک اور ریتلا رقبہ ہے، اگر اساں اوہدے وچ ایہنوں کاشت کراں گے تے اوہدے وچ اساں اوہنوں اک پانی لاواں گے، اوہ وی تقریباً 35 توں 40 دناں دی جدوں کراپ ہو جائے گی، اودوں لاواں گے۔ تے ایہنوں سپرے وغیرہ دی ضرورت کوئی نہیں ہوندی۔ پوٹاش یا امائنو ایسڈ ٹائپ کوئی وی اسی ڈوز والا کوئی جیہڑا سپرے ہے، اوہ کر سکنے آں۔ بیماریاں دا اٹیک وی ایہدے تے تقریباً نہ ہون دے برابر ہوندا ہے۔ اگر زیادہ پتر پیلے ہونے شروع ہو جان، تے فیر تسی کوئی اک ادھا اچھا فنجی سائیڈ جیہڑا ہے، اوہ تسی ایہدے تے کر سکدے ہو۔ تے 10 توں 12 من پیداوار دا مطلب ایہہ ہے کہ میں خود پچھلے سال جدوں ایہہ کاشت کیتا سی تے 26,500 روپے من میرا ایہہ سیل ہویا سی۔ تے اس حساب نال تسی اگر 10 من وی تہاڈی پیداوار آ جاندی ہے تے 2,60,000 دا معقول آمدن ہے، معقول نفع ہے۔ گندم نال بہرحال ایہہ کدھرے بہتر ہے۔ تے اس توں بعد ایہدی ہارویسٹنگ دا ہے، زیادہ تر لوگ پریشان ہوندے نیں کہ یار ایہدی ہارویسٹنگ کس طرح کراں گے۔ سمپل طریقہ ہارویسٹنگ نال، ایہدی تسی کٹائی کرنا ہے۔ کٹائی کر کے ایہدی تسی وڈیاں پنڈاں نہیں بنھنیاں، ایہنوں تسی چھوٹی چھوٹی گٹیاں دے وچ جیہڑا ہے نا اوہ بنھ کے رکھنا ہے۔ یعنی کہ پالک دی سائز دی گٹی بنھنی ہے۔ وڈی کوئی ترپال لے لو، اوہدے اتے ایہناں گٹیاں نوں اکٹھا کر کے خشک کرن واسطے رکھ دیو۔ جدوں خشک ہو جاوے تے اوہدے گندم والی جیہڑی ساڈی تھریشر ہے، اس تھریشر نال وی ایہنوں کڈھیا جا سکدا ہے۔ تے اوہدے وچ اسی کی کراں گے، پکھے the size جیہڑا ساڈا ہے، اوہ اسی تھوڑا جیہا چھوٹا کراں گے، یا جیہڑیاں نویاں تھریشر مشیناں آئیاں نیں، اوہدے وچ سسٹم ہوندا ہے کہ اسی ہوا the pressure کم کر سکنے آں۔ اوہدے وچ ہوا the pressure کم کر دیو، تھلے جالی تبدیل کر دیو، بریک جالی کر دیو، بڑے وی آئی پی طریقے نال جیہڑا ہے ایہہ نکل جائے گی۔ اور اس توں علاوہ اگر کسے دوست بھائی نوں سیڈ چاہیدا ہووے تے سیڈ وی ساڈے کول ایہدا دستیاب ہے۔ گھر دا سیڈ اسی خود رکھدے ہوندے آں، ہر سال ایہہ کاشت کرنے آں اور ایہہ سیڈ تیار کرنے آں۔ کسے نوں سیڈ چاہیدا ہووے تے اوہدے واسطے وی ساڈے نال رابطہ کر سکدا ہے۔ تے سب توں آخر تے اپنے میزبان یاسر ممتاز نوں دیو اجازت۔ اللہ نگہبان۔